جی السلام علیکم، کی حال ہے جناب سب دوستاں دا؟ امید کرنا تسی سارے بالکل ٹھیک ہوو گے اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اج اک ہور نواں ویڈیو لے کے جناب تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ دوستو، اج دا ویڈیو کوئی اس طرح ہے کہ نواں بندہ جیہڑا آ رہیا ہے، اوہدے واسطے کافی مشکلاں دا سامنا کرنا پے رہیا اوہنوں، کیونکہ تہانوں پتہ ہے انگلینڈ دے بعد واحد ملک سویڈن ہے جتھے انگلش وی بولی جاندی ہے، سویڈش وی بولی جاندی ہے اور دو مثلاً زباناں اور سپینش وی کئیاں بندیاں نوں آندی ہے۔ تے اس واسطے کافی سارے بندیاں دا رجحان اس طرف ہے اور بہت زیادہ جناب میری رش ہو رہیا ہے اور کماں دے حالات دن بدن جیہڑے نیں نا، ہاں، جیہڑے پڑھے لکھے افراد نیں، جیہڑے I T دا کم، یہ وہ، میں اگے وی دسنا، میرا ویڈیو جیہڑا ہوندا ہے، اوہ عام بندیاں واسطے ہوندا ہے۔ عام بندیاں توں مراد ہے ان پڑھ طبقہ، جیہڑے دیسی بندے نیں اوہناں واسطے۔ جیہڑے پڑھے لکھے نیں ماشاءاللہ، اوہناں واسطے تے ایتھے ٹینشن ہی کوئی نہیں نا۔ اوہناں نوں تے شاماں توں پہلاں کم مل جاندا ہے I T دا، دوسریاں ہور کئی شعبے نیں اوہناں دا۔ تے اوہ جناب میری، کیونکہ میرا اک ہن دوست فرانس توں اوہ آئے آ، تقریباً اوہنوں 15-20 دن ہو چلے نیں۔ اور یقین کرو، اوہدے بارے دوستاں نوں، کئیاں نوں، چو پنجاں نوں آکھیا، اوہناں آکھیا جی ایتھے اصل وچ مصیبت ہے نا، آکھدے نیں ٹینشن نہیں لینی، بس ہو جائے گا کم، یہ وہ، تے بعد وچ بھل جاندے نیں، کوئی نہیں کسے نال دا ہے، بہت گھٹ جیہڑا ہے ہیلپ کردے نیں۔ تے اوہ ایہہ تے وچارہ ڈھونڈ کر رہیا ہے۔ اور اک اپنے پاکستانی ماشاءاللہ بھائی نال رابطہ کیتا، اوہ ویکھن وچ تے بڑے اچھے لگے، تے جس ویلے اوہناں نوں آکھیا کہ ایہہ بندے دا یار کوئی لاؤ، وچارہ غریب بندہ ہے، تے چلو اللہ کرے ایہدا وی کوئی سبب بن جائے۔ اور یقین کرو اس بندے نے جناب آکھیا، اچھا، چلو مینوں 30,000 کرون چا دیو۔ تے میں ایہدا کوئی کرنا یہ وہ۔ اللہ معاف کرے یار، اسی ہے تے مسلمان ہاں، قسم خدا دی بڑا افسوس ہوندا ہے کس ویلے ایہہ گلاں سن کے۔ اور تسی ویکھو گے میں کتنے، اک برنگ تے ٹرک والے بندے نوں کم تے لوایا ہے، اک نائیاں والا کم سی، جاب اج توں 6 مہینے سال پہلاں، اوہنوں لوایا ہے۔ اور الحمدللہ فی سبیل اللہ قسم ہے جے میں 1 روپیہ کسے بندے کول لیا ہووے اور مینوں خوشی ہوندی ہے کہ میں یار کسے دے کم آ سکاں۔ اور ہمیشہ یار یاد رکھو اک گل، میں کم اوہی کر سکنا جیہڑا میرے وس چ ہے۔ ہن تسی آکھو نا یار اوہ پاکستان توں میں ویلڈنگ کرنا پیا تے میرا ویزا لبھے، تے نہیں بھائی جان، اوہ تہاڈی غلط فہمی ہے، اس طرح دے کم ایتھے نہیں جی ہوندے ہن۔ سانوں 10-10 سال، 15-15 یورپاں چ ہو گئے نیں تے فیر سویڈن والا کارڈ لبھا ہے تے فیر آئے ہاں۔ تے اس واسطے جناب میری کوئی چیزاں نیں، اوہ اوہناں دا دسنا ضروری ہے۔ اج کل جیہڑا کماں دا حساب کتاب ہے، اوہ تھریڈ کوٹ دے کم نیں اور سیزن ہن تقریباً ختم ہوندا جا رہیا ہے۔ مہینے ڈیڑھ بعد ایتھے فیر شروع ہونیاں نیں، کے نال دا ہے، برفاں، طوفان، تے فیر کافی کم آوے دا اس چیز دا۔ اور ایہہ میں تہانوں تھوڑا جیہا باہر the view وکھا دینا۔ ویکھو نا جناب، باہر ایہہ ہی، ایہہ سامنے تہانوں جیہڑا کھڑکی چوں نظر آ رہیا ہے، ایہہ ہی میں سین ریکارڈ کیتے ہے برف وچ۔ سیم جناب ویکھو ہاں نظارہ برف والا، اور ایتھے بہت زیادہ برف سی، ہر پاسے تہانوں نظر آ رہیا ہے۔ تے ایہہ کجھ وی نہیں کے نال دا۔ ایہہ میں تھوڑا لیٹ ہو گیا سی بناندیاں کردیاں۔ تے اوہ میرا دسن دا مطلب ہے، اکثر دوست کال کردے نیں واٹس ایپ تے اور دوسرے اوہدے تے میسنجر تے کہ اسی فرانس آں، سپین آں، یار ساڈا کوئی کرو۔ یقین کرو میرے جنا کو وس چ ہوندا ہے نا، ایتھے کم مکان میرے وس چ نہیں ہے۔ ہاں، اگر میرے اپنے ہوندے کوئی فیکٹریاں کاروبار، یقین کرو میں آکھنا بسم اللہ آ جاؤ۔ تے اوہ کافی دوستاں دے سوال ہوندے نیں کہ اسی آ رہے ہاں، کیہڑا سیزن ٹھیک ہے، یہ وہ۔ تے ایتھے سیزن دی نہیں گل، ایتھے گل ہے کہ جاب بنن دی۔ اگر جاب بن جاندا ہے، 3 مہینے مینوں نہیں سی لبھا کم، میں اپنی گل کرنا۔ اور کئیاں بندے اوہ نیں جیہڑے ایتھے آئے نیں، شامی آئے نیں، صبح ٹر گئے نیں۔ ایہہ قسمت تے ڈیپینڈ ہے وی۔ یوسف، کے؟ السلام علیکم کرو۔ پچھو کے حال ہے، ٹھیک ہو؟ اے یوسف، تیرا ٹریکٹر او ویکھ اودھر۔ یوسف صاحب جناب کیمرے نوں ویکھ کے تے اوہنوں، ہاں، کہندا میری اودھر نانا لگی، او وی وکھاؤ ٹی وی تے، او وکھا چھڑی انہاں نوں۔ تے لو دوستو، ایہہ سی کجھ چیزاں، میرا فرض سی تہانوں دسنا، اور مینوں خوشی ہوندی اے، اگے وی تہانوں کہیا کہ تہاڈے نال شیئر کریے کوئی گلاں۔ تے اپنا جناب میری بہت زیادہ خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اوکے جناب، رب سوہنے دے حوالے، اللہ حافظ۔